حضرت حسین دا تارو جیڑا کفر دے ہوش اڑاوے جیڑا کفر دے ہوش اڑاوے تے نعرے تکبیر دلاوے جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین حضرت حسین دا دیوانہ سجا ہچا گیا چی او دا نام حسین او دا نام حسین ذرا گرج کے جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او دا نام حسین میرا پیر حسین تیرا پیر حسین اور حضرت حسین دا رشتہ حضرت حسین دا تعلق کہ جیندہ نانا پاک رسولے وہ جیندہ نانا پاک رسولے جیندہ نانا پاک رسولے اور اما جس دی زہر بطولے او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین ساڈا پیر حسین او جیڑا جیندہ نانا پاک نبی زندہ نانا پاک نبی اگلے جملے میں عاشق بولے گا دیوانہ بولے گا زندہ نانا پاک نبی اور بابا جس دا پیر علی او دا نام حسین او دا نام حسین او دا نام حسین ساڈا پیر حسین او جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین ساڈا پیر حسین بل میں کیوں نہ آکھاں کہ سونا لگ دے علی والا کینوں کینوں سونا لگ دے تجھے سارے نو سونا لگ دے سونا کہ سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا علی والا میں کہوں گا سونا لگ دے ہاتھ لگ کر کہنا ہے علی والا کرے چھے سونا لگ دے علی والا جنو علی والا سونا لگ دے سدے پاس ہو کپڑے پاس فرے ٹلے اب کوئی محروم لوگے کرے چھے سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سارے صحابہ سن لے سن لے سن لے حق من دے علی والا حق من دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا کوئی کیڑا سونا لگدا ہے نام علی دا کیڑا سونا لگدا ہے سانو سونا لگدا ہے نام علی دا دشمن نو آنکھ میں غلام علی دا علی دا غلام میں نگلے سی سونا کیڑا سونا لگدا ہے نام علی دا علی والا میں اکسا کیڑا سونا لگدا ہے نام کر کیا کرے علی دا گرد کے کیڑا سونا لگدا ہے نام علی دا کیڑا سونا لگدا ہے نام علی دا علی والا اور حضرت علی دا نعرہ حضرت حیدر دا مزاج ہے اور حضرت حیدر دا اے مزاج ہے کہ لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا ذرا اس مزاج دن دن آکے نعرہ لامنے گرد کے کیڑا سونا لگدا ہے نام علی دا گرد کے کیڑا سونا لگدا ہے نام علی دا کیڑا سونا لگدا ہے نام علی دا ہر ایک نو آنکھ میں غلام علی دا ہر ایک نو آنکھ میں غلام علی دا اور علم دا باب جنو آنکھے نبی اور جندے گھر دے وچے آقا دی تھی
کتنا بلند ہے مقام علی دا، کتنا بلند ہے مقام علی دا، دشمن نو ہاتھ میں غلام علی دا۔ زندگی باقی، ملاقات باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔